الحمد لله الذي أبدع الأفلاك والأرضين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبیب اللہ۔ کچھ بیان کرنے تو پہلے سنانے تو پہلے عرض ہے کہ محفل پاک جدو دینی محفل ہوئے اسلامی قرآنی ایمانی او دے مندرجات اور مقالات تے بعد دیتی ہے کم از کم بندے نو ایسی شکل و صورت بنا کے محفل تے بیٹھنا چاہیے، اہتمام کرنا چاہیے، سرے شامی تیاری ہوئے، غسل ہوئے، لباس اچھا پہنے جائے، سر تے دستار نہیں تے کم از کم ٹوپی تے ہوئے، ننگے سر رہنا تے محرومی۔ امام جلال الدین سیوطی علیہ رحمہ دے بارے منصوب بات کے آپ نے حدیث نقل فرمائی ہے کہ جس دور چ امت ننگے سر رہنا شروع ہو جائے گی وہ رسوائی دا زمانہ۔ جب بات ہے آج بندیاں نو احساس ہی نہیں، سر پورے جسم دے آزاد دا سردار ہے، یہ دے واسطے تو آڑے کل دو گٹھاں کپڑا نہیں یا ٹوپی نہیں۔ آئندہ محفل پاک میں چاہو تو کوشش کرو کہ سر کج کے آمیں گے آکھو انشاءاللہ۔ بہت زیادہ وقت بندیاں دا خرچ نہیں کرانگے، کوشش کرانگے مقصودی گفتگو ہوئے، خیر الکلام ما کلا و دلہ، یہ عربی ضرب المثل ہے کہ اچھا کلام ہوئے جو تھوڑا ہوئے اور مضبوط ہو۔ جیڑا سننے واسطے آئے میں اس بات دے حق وچ نہیں کہ انہوں پریشان کیتا جائے، بار بار بندیاں نو کہا جا ہاتھ چکو، دائیں ہاتھ چکو، کھبا ہاتھ چکو، سجا چکو، زور لاؤ، نہیں، بالکل نہیں۔ جڑا سنن آگے ہے اگر پلے ہے تے بندہ سنائے، انہوں کیوں بار بار تنگ کرے بندہ مجبن۔ یہ ضرور عرض کرانگے کہ محفل وچ خلا نہیں ہونی چاہیے، مل کے بیٹھو، قریب قریب آجو، اور بچیاں آگے دوبارہ اپیل کرانگا، بچے شفقت دے قابل ضرور نہیں لیکن قرآن و حدیث سننے واسطے سامنے بڑے بندیاں دا ہونا ضروری۔ ہونے بچے سن کے پیچھے ہو جو اٹھ کے من لینا چاہیے، اینا ضدی نہیں ہونا چاہیے، سامنے سیانے بندے آؤ تاکہ قرآن و سنت دیاں چند باتاں ہونگیاں، چند باتاں۔ قبلہ حافظ صاحب صابر حسین قادری صاحب تکلیف و معذوری دے باوجود سفر کر کے خود مرید کے تشریف لے گئے، بہرحال اللہ کریم انہاں دی کاوش قبول کرے۔
بستی والیاں نو علاقے والیاں نو جڑے جڑے گھراں چوں آئے نے انہاں گھراں نو کعبے دا صدقہ اللہ کریم دین ایمان دے نور نال ہور منور کرے۔ درمیانی آواز بڑی اچھی ہوندی ہے، درمیانی ہر چیز اچھی ہے۔ ایک مرتبہ درمیانی آواز نال درود شریف برکت واسطے سارے دوست پڑھ لو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا سرکار کی نسبت کے احسان ہزاروں ہیں۔ ساؤنڈ والے بھائی ایکو کم رکھو، بالکل کم۔ کوئی بندہ لہراں سنن نہیں ہوندہ، کوئی گل سنن ہوندہ، لہذا اپنی ایکو دے فن نہ بکھایا کرو، بندیاں نے کچھ سنن دیا کرو۔ سرکار کی نسبت کے احسان ہزاروں ہیں، ہم گناہگاروں کی بخشش کے سامان ہزاروں ہیں، ہم گناہگاروں کی بخشش کے سامان ہزاروں ہیں۔ ایک میں ہی نہیں لوگو اس شمع کا پروانہ، اس شمع رسالت پر قربان ہزاروں ہیں۔ آتے ہیں فرشتے کیوں یہ راز سمجھ آیا۔ حدیث ہے نا مشکات شریف 70,000 فرشتے صبح 70,000 شام حضور دے روزے تے ہوندے۔ آتے ہیں فرشتے کیوں یہ راز سمجھ آیا، اس در پہ حاضر ہیں جو دربان ہزاروں ہیں۔ حافظ نہیں دنیا میں کوئی پہلی کتابوں کا، پوری زمین دے تختے تے زبور دا حافظ کوئی نہیں، انجیل دا حافظ کوئی نہیں، تورات دا حافظ کوئی نہیں، پوری دنیا چ حافظ نہیں دنیا میں کوئی پہلی کتابوں کا۔ الحمد کے حفاظ قرآن ہزاروں ہیں، الحمد کے حفاظ قرآن ہزاروں ہیں۔ سرکار میرے گھر میں آ جائیں کرم ہوگا، ایسا دیو سیوتی کو نوازنے والے آ جائیں کرم ہوگا۔ اس درد بھرے دل میں ارمان ہزاروں ہیں، اور منکر کو نہیں ملتا فیضان دعاؤں کا، جن نے مننا نہیں انہوں ملنا کی۔ جڑا کہ دعا منگنا شرک حرام منع، وہ دے واسطے دعا ہے ہی نہیں۔ منکر کو نہیں ملتی برکات دعاؤں کی، اور مومن کے مقدر میں فیضان ہزاروں ہیں۔ اللہ تعالیٰ جل مجدہ الکریم دے فضل و کرم نال محفل نعت قائم ہوئی۔
جنی دیر دے دوست بیٹھے نے نعتاں سنیاں نے سبحان اللہ آکھیا ہے، اللہ کریم سارے اوقات لمحات قبول فرمائے۔ جناب حافظ صابر حسین صاحب اور انہاں دے رفقا بستی والے محفل پاک دے منتظمین و بانیان میزبانان محترم، اللہ کریم سب نو دین دنیا اور آخرت دی خیر خوبی فوز فلاح عزت عظمت عطا فرمائے، ہر طغیان ہر شیطان ہر نقصان تو محفوظ رکھے، ہر شدت ہر حدت ہر ذلت ہر قلت و اپنی پناہ عطا فرمائے، اور ساڈا مل بیٹھنا نفع بخش گفتگو سننے سنانے دی سعادت دا سبب اور وسیلہ اور ذریعہ بنا۔ جو الفاظ قرآنیہ پڑھے، اللہ کریم نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رُسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، اے مومنو تواڈے واسطے اللہ کریم دے رسول دی زندگی وچ بڑے حسن والے نمونے، بڑے حسین و جمیل طریقے، ہر کسی واسطے نہیں، لمن کان یرجو اللہ، قرآن پاک نے تخصیص کر دیتی میرے رسول دی زندگی او دے واسطے نمونہ ہے جڑا اللہ کریم دی ملاقات دی امید رکھ دے۔ اے پکھیاں ننگیاں دا نصیب نہیں، اے کسی چول قسم دا ذہن رکھنے والے بندے دا مقدر نہیں، اے کٹھیا سوچ رکھنے والے کسی بدماش دا نصیب نہیں، فرمایا جو اللہ کریم دی ملاقات دی امید رکھ دے، والیوم الاخرہ جڑا آخرت دی زندگی دی کامیابی دی امید رکھ دے، وذکر اللہ کثیرا تے اللہ کریم دا بہت زیادہ ذکر کر دے رسول دی زندگی نمونہ او دے واسطے۔ آج جلسیاں بندے درہ کے نعرہ حیدری تے لاندے نے، لانا چاہیے دے درہ کے، پر آؤ سنو مولا علی شیر خدا حیدر قرار رسول پاک دی زندگی نہ کنا پیار کر دے۔ رسول پاک دی بارگاہ چاہے عرض کیتا یا رسول اللہ میرے ماں باپ قربان، آج میں نے اپنی زندگی دا طریقہ تے دسو۔ میں اللہ رسول دی قسم اٹھا کے کہنا مولا علی دیا نظران تو رسول پاک دی زندگی چھپی ہوئی تے نہیں سی، وہ تے گھر دے فرد نے، سفر حضر دے ساتھی نے، اونا کو رسول پاک دی زندگی پوشیدہ ہے، بولو تے پھر انہوں نے کیوں پوچھے؟ اس وقت سے پوچھے حضور جڑا طریقہ دسن گے من و ان میں حضور دے الفاظ امت تک پہنچا دیا۔ اجوے کو نہ پوچھیا حضور نے دسیا، یہ گناہگار سارے مجمع نے سنان لگے، جنہیں وہ لفظ سننے نے جو حضور دے منہ چوں نکلے، غور کرو۔ فرمایا علی المعرفت راس مالی عقل و اصل و دینی والحب و ساسی وشوق و مرکبی وذکر اللہ نیسی وثقت و کنزی والحضن و رفیقی والعلم و صلاحی وصبر و ردائی ورداء و غنیمتی والعجز و فخری وزود و حرفتی والیقین و قوتی وصدق و شفیعی وطاعت و حسبی والجہاد و خلقی وقرۃ عینی فی الصلاۃ وثمرۃ فوادی فی ذکرہی وغمی لاجل امتی وشوقی الی ربی۔ اسی پاہمیں اجمیاں پر عربی سلطان دی گلتے سن سکنے آنا۔ حدیث دا ترجمہ سنانے تو پہلے سارے مجمع دے ذہن میں یہ بات بٹھانا چاہنا کہ ساڑھے حضور نے حکمن فرمایا ہے، اور یہ فرمان حضور دا اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام عاشقاں فارق حق و باطل قیامت دیاں کندہ تک اہل سنت محسن امام اشاہ احمد رضا خان فاضل بریلوی نے فتح رضویت نقل فرمائی۔ حدیث کی ہے جناب عبداللہ ابن عباس راوی نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب العرب الاسلاس لانی عربی والقرآن عربی وکلام اہل الجنت عربی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ یارو لفظ جدو حضور نے منہ چ نکلے ہون اس گئے گزرے زمانے چ پنڈ دی سرزمین تے بہ کے جو سانو سنان دا موقع ملے تے ثواب نہیں؟ انہیں محفلن کدی ثواب سمجھ کے بھی آیا کرو، سواد لین واسطے نہیں، ثواب سمجھ کے، سواد بھی آ جائے گا ثواب بھی مل جائے۔ حدیث کا ترجمہ ہے ساری حضور فرماندے نے ساری امت مخاطب ہے، حضور مخاطب نے، ساری امت مخاطب ہے۔ حضور فرماندے نے احب العربہ، فرمایا عرب شریف نال محبت کرو
لے سلاس 3 وجہ تو کنیاں وجہ تو 3 وجہ تو میں بہت ہی لمبی چوڑی گفتگو نہیں کرنی لیکن یہ اپیل کروں گا کہ جے تے میں فضول اور بے مقصد گفتگو کراں تے ادھر ادھر اشارہ بازی کرو اور ہسو کھیلو تے جی اللہ رسول دی بات ہوئے تو پھر اپنے اپنوں بدبختاں تے شامل نہ کریو کچھ چہرے ویکھن رہے ہاں وہ انتہائی نامناسب طریقے نال مسکراہٹ اور اشارہ بازیاں چ لگے نے یہ بدبختی دی نشانی ہے کہ گل اللہ رسول دی ہوئے تے بندہ غلط حرکت نہ کر دو حافظ صاحب قبلہ تے محنت کر کے محفل سجا کے تواڈے حوالے کر دی تھی اگوے دے تو نور اور شعور اور فائدہ اٹھانا یہ تواڈی ذمہ داری اور یقین جانو اج بھی انہاں پاک محفلاں تقدیر بدل جاندی ہے جے کوئی بندہ اس نے نیت لا کے بیٹھے تے کچھ سننے عمل کرنے دی ارادے نال توجہ نہ سنے حضور فرماندے نے عرب شریف نہ محبت کرو 3 وجہ تو پہلی وجہ کہ میں عربی ہاں اس واسطے نہیں محبت کرو کہ تو تیل بڑا نکل لے اے محبت امریکہ نو بھی بڑی ہے عرب نال اے محبت امریکہ نو بھی بڑی ہے عرب نال اے محبت کافراں نو بھی بڑی ہے عرب نال کہ تو تیل نکل لے حضور فرماندے نے عرب نہ محبت کرو 3 وجہ تو کنیاں وجہ تو پہلی وجہ فرمایا لِأَنِّي عَرَبِيٌ میں عربی ہوں حضور فرمایا دوسری وجہ وَالْقُرْآنُ عَرَبِيٌ میں قرآن عربی تیسری وجہ وَكَلَامُ أَهْلِ الْجَنَّةِ عَرَبِيٌ میں جنتیاں دی زبان عربی ہے اور جدے ذہن وچ حدیث پاک ہے دہرا لو جدے ذہن وچ نہیں بٹھا لو کی کہ قبر دے وچ بھی عربی زبان نہیں حشر دے وچ بھی عربی زبان نہیں یہ سیدی اعلیٰ حضرت نے فتاوی رضویہ نقل فرمایا سیدی اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت 1 نمبر امام جنہوں اپنی مجددی دیاں تے جنہوں اپنی امامت دیاں کنداں لکھوان دی تے فلکس چھپوان دی ضرورت نہیں جنہوں عرب و عجم دے علماء نے مجدد اور امام مننے وہ امام احمد رضا خان آپ نے نقل فرمایا فتاوی رضویہ وچ کہ جدو قبر چ دفن کیتا جاندہ ہے تے جڑے مردے نال سوال و جواب ہونے نے وہ عربی چ نہیں ہونے وہ سریانی زبان نال ملتے جلتے کوئی الفاظ نہیں عربی نہیں جدو لوکاں میدان حشر وچ کھلونے اتھے جو گفتگو ہونی ہے وہ بھی عربی چ نہیں عربی کدوں فرمایا اذا داخل الجنہ تکلموا بالعربیہ میں جدو خوش نصیب جنت وچ داخل ہون گے اتھے خود بخود عربی زبان شروع ہو جائے گی سبحان اللہ کتنا پیارا رسول ہے ساڈا حدیث پاک پڑھی یہ سن کے ذہن نشین کر لو امام الانبیاء دا فرمان سنیے جنہ دا نام لیاں شفاعت دے دروازے کھل دین حضور فرماندے نے حضرت علی دے سوال دے جواب وچ جناب علی پوچھیا یا نبی اللہ تواڈی زندگی دا طریقہ کی ہے طریقہ لفظ طریق شو نکلے ہے تے طریق کہندے نے رستے نو طریق کہندے نے رستے نو کل صبح سحری دے ویلے ساڈی واپسی ہوئی ہے حج شریف دے سفر تو حج دے دناں وچ خصوصاً منا مزدلفہ عرفات وچ لفظ کثرت نہ سننا ملدا ہے طریق یحاج طریق یحاج حاجی رستہ چھوڑ حاجی رستہ چھوڑ پچھو گڈی والا آ رہا ہے وہ نال اتھے ہارن نہیں وجاندے خصوصاً حج دے دناں چ پورے حرمین چ ہارن گڈی دا نہیں وجاندے وہ گڈی دے میک دے اتے اپنی انگل مار دے اے آواز ہوندی ایک مرتبہ بھی گڈی دی ہارن دی آواز نہیں ہے اے آواز اسی کروڑاں بار سنی نہ دینا طریق یا حاج حاجی رستہ تو طریق کہندے نے رستے نو تے طریقہ کہندے نے او انداز جڑے انداز نال بندہ رستے تے تردا ہوئے
حضرت علی پاک نے پوچھا یا نبی اللہ میرے ماں باپ قربان تواڈی زندگی دا طریقہ کی ہے؟ ایک سوال دے جواب وچ میرے نبی کریم نے 20 جملیاں تے مشتمل اپنی زندگی دا چارٹ بیان کیتا. دل کردا ہے کہ ساڈے گھراں وچ بھی بہترین فلیکس حضور دے سارے طریقے دی لکھا کے چھپوا کے اویزاں کیتی ہوئے. مہمان چائے پین واسطے بیٹھن چائے دی پیالی نو ہاتھ بعد وچ پان مصطفیٰ دے طریقے تے نظر پہلے اٹھان. آن والی نسلاں نوں وی اپنے محبوب دے طریقے سکھاؤ. جے مہنگے کالجاں تے اکیڈمیاں تے ٹیویشن سینٹراں جو بچیاں نوں پڑھایا جا سکدا ہے تے پھر مصطفیٰ دا طریقہ بھی تے سکھایا جا سکدا. انہاں خرچ کر کے انہی محنت کر کے بھج دوڑ کر کے محفلاں کیتیاں جاندیاں نے تے ادھر کوئی نتیجہ بھی تے نکلنا چاہیے نا. صرف کناں دا ذائقہ ہی تے سمجھ نہیں نا, ذوق سماعت ہی تے نہیں نا. تو ہی ناداں چند کلیوں پہ قناعت کر گیا ورنہ گلشن میں علاج تنگی دامہ بھی تھا. سوال کرنے والے حضرت مولا علی سبحان اللہ یا نبی اللہ تواڈی زندگی دا طریقہ کی ہے؟ تے حضور نے جڑا جواب دیتا اوہ لفظ جو رسول پاک دے منہ چوں نکلے سناواں پھر. یا علی المعرفت راس مالی والعقل اصل دینی والحب اساسی وشوق مرکبی وذکر اللہ نیسی وثقۃ کنسی والحزن رفیقی والعلم صلاحی وشبر ردائی رداء غنیمتی والعجز فخری وزود حرفتی والیقین قوتی وصدق شفیعی وطاعت حسبی والجہاد خلقی وقرۃ عینی فی الصلاۃ وثمرۃ فوادی فی ذکرہی وغمی لاجل امتی وشوقی الی ربی. رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری. اللہ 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 کیا کہتے ہیں. خصوصاً اج دے پر فتن زمانے چ بڑی ضرورت ہے نبی پاک دے طریقے دی اہمیت جاننے دی. سیدنا داتا علی حجویری دا نام سنیا نا؟ تانوں پتہ ہے بھی کہ حضور داتا صاحب غوث پاک تو پہلے ہوئے نے. یہ بھی پتہ ہے داتا صاحب مامون نے غوث پاک بھانجے نے. داتا صاحب دی کتاب کشف المحجوب او دے داتا صاحب اپنے قلم نہ لکھ دے نے کہ کچھ مسافر سفر کرن رہے سن تے سفر دے وچ پیاس لگی. بڑا ڈھونڈیا کوئی کنواں کوئی چشمہ کوئی ندی کوئی دریا کوئی پانی دا ذریعہ نہیں ملیا. ایک بندہ بکریاں چار دے پیا. وہ مسافر کہن لگے چروایاں نو علاقے دے خد و خال دا پتہ ہوندا ہے, خطریاں دا پتہ ہوندا ہے, آسانیاں دا پتہ ہوندا ہے, چڑھائیاں دا پتہ ہوندا ہے, کھائیاں دا پتہ ہوندا ہے. کیونکہ انہوں سارا دن جو چراگاہ وچ پھرنا ہوندا. وہ چرواہے نو پوچھن لگے بابا صاحب مسافر ہاں پانی پینا ہے. وہ مسافر نے کہا پانی پینا ہے. تو چرواہا کہنے لگا پانی پینا ہے کہ دودھ پلا دیاں. ہن پنڈاں چ رہن والے ہو بخوبی جان دے ہو جنہوں پانی دی بجائے دودھ ملے اور کی چاہیے ہے کہ بابا جی دودھ پلا دیو. داتا صاحب واقعے لکھ دے نے. کون؟ سیدنا داتا علی حجویری رسول پاک دے شہزادے. میں تے جتنی مرتبہ داتا صاحب گیا نا اینا لفظنا سلام کرنا السلام علیکہ یا ابن رسول اللہ. اے رسول اللہ دے بیٹے تو آڈے تے سلام ہو. داتا صاحب نقل فرماندے نے او چرواہے نے پیالہ رکھیا پتھر دی چٹان دے نال تے پتھر دی چٹان تے ہاتھ مار کے کیا دودھ پیش کر میرے پرونے آئے. پتھر دے وچ دودھ دا چشمہ جاری ہو گئی. وہ مسافرہ نے دودھ رج کے پیتا. ہن تے کھلو گئے بابے ری کہندے نے جاندے نہیں کہندے نے ایڈے بیوقوف وسیع بھی نہیں کہ ایڈا کمال ویکھ کے چپ کر کے تر جائی. ہن پوچھ کے جاواں گے کہ پتھر جو دودھ نکلیا کیویں؟ نے کہ بابا پتھر تو پانی دے چشمے نکلدے تے ویکھے بھی نے سنے بھی نے دودھ نکلدا کدی نہیں سنیا ویکھے. کیویں نکلیا تے بابا جی فرمان لگے کعبے تے رب دی قسم اے ساری برکت نبی کریم دے طریقے تے عمل کرن دی ہے. صبح ہوئے دوپہر ہوئے شام ہوئے سفر ہوئے حضر ہوئے خلوت ہوئے جلوت ہوئے مقیم ہوا مسافر ہوا
میں ہر حال وچ نبی کریم دی سنت تے عمل کرنا، حضور دے طریقے تے عمل کرنا۔ پتہ چلیا نبی کریم دے طریقے دی بڑی بات ہے تے میاں صاحب عارفے کھڑی کی کہندے نے او رستہ صاف نبی دے پیچھے، رستہ صاف نبی دے پیچھے تے ہور نہ جانو کوئی اوہ کرن شفاعت اساں دی تائیوں ملنی ڈھوئی تے رستہ چھوڑ نبی دا ٹریاں کوئی نہ منزل پگدا جے لکھیں میں محنت کریے کلر شور نہ اگدا۔ چونکہ میرے ذمے جو قبلہ حافظ صاحب نے موضوع ہے وہ اصلاح معاشرہ، اصلاح دی بات سنو توجہ نہ۔ حضرت علی نے پوچھا یا رسول اللہ تواڈی زندگی دا طریقہ کی؟ حضور نے فرمایا علی اللہ کریم دی پہچان میرا خزانہ، اللہ کریم دی پہچان میرا خزانہ۔ ہائے افسوس اد کارونا نمروداں شداداں حمانہ ابو جالاں والی دولت دے ٹھہر لگا کے لوگ اپنے اپنوں خزانے والا سمجھ دینے تو جنہوں ساڑھے نبی نے خزانہ قرار دیتا او دی ایک رتی بھی پلے نہیں تو پھر بھی اپنے اپنوں چودھری اور سردار اور سربراہ سمجھ دے۔ علی پاک علم دا شہر نے میرا پورا یہی نہیں کہ بندہ درا کے نعرہ حیدری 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 علی دے نعرے محک بندے نے پوچھیا میں نعرے تے یہ بار تو کنی مرتبہ دسیا کہ علی علم دا شہر دا دروازہ ہے، یہ بھی دسنا انہاں دی علم دی کوئی گل بھی سنا، انہاں دی علم دی کوئی گل بھی تے سنا نا۔ او سنو انہاں دی علم دوستی دی گل۔ سوال کیتا یا نبی اللہ میرے ماں باپ قربان تواڈی زندگی دا طریقہ کی؟ تے فرمایا علی میری زندگی دا چارٹ ہے وے، میری زندگی دا نقشہ ہے وے، اللہ کریم دی پہچان میرا خزانہ، عقل خدا داد میرے دین دی بنیاد، عقل خدا داد میرے دین دی بنیاد، محبت میری جڑ، شوق میری سواری، اللہ دا ذکر میرا مونس، اللہ تے بھروسہ کرنا میرا سہارا، غم میرے ساتھی، غم میرے، علم میرا ہتھیار، صبر میری چادر، اللہ دی رضا تے راضی رہنا میری غنیمت، عاجزی کرنا میرا فخر۔ اتھے بندے آکڑ دے وچ بندیاں نو قتل کر دیندے نہیں کر دے، آکڑ دے وچ غصہ کھا کے فیر کھول دیندے تو جنہ دا سا کلمہ پڑھے وہ فرماندے نے علی نیویاں ہو جانا عاجزی کرنا چک جانا یہ میرا فخر ہے، فخر ہے میرا۔ یہ امتی رسول پاک دیاں تو پھر طریقہ تے آپ دے پسند کرنا چاہیے دینا۔ کوئی بندہ خدا نہ خواستہ کسے بندے نو گال کٹ دے بندیاں چ تو بےزتی محسوس کرنے دی بجائے اپنے نبی دا فرمان تو رہا کیا کہ میاں میں محمد مصطفیٰ دا امتی ہاں تے جو میرے نبی نے عاجزی نو فخر قرار دیتا ہے تو میرا فخر بھی عاجزی۔ تو کر بکواس کر گالی کٹ میں جواب نہیں دینا کیونکہ عاجزی میرا فخر ہے۔ ایک گل بھی پلے بن لی تے زندگی سمر گئی، آخر سمر گئی۔ میرا پورا جلسہ نعرے دا نام تے نہیں نا، لنگر دیاں دیگاں دے نام تے نہیں نا، کوئی سن کے پلے بنن دا نام، اے ہوئی اصلاح ہے۔ فرمایا عاجزی کرنا میرا فخر، زود اختیار کرنا میرا پیشہ، رب تے یقین رکھنا میری قوت، اللہ کریم دی عبادت میری بہترین مصروفیت، اللہ کریم دی عبادت میری بہترین مصروفیت۔ اج بندے کٹیا تو کٹیا کام واسطے دے وقت کٹ لیندے نے،
تے نماز واسطے وقت کوئی نہیں تے جو پوچھ ہی لے وہ میرے کپڑے نہیں صاف تے تیرے ابے نے صاف کرنے نے صاف کر نہیں صاف تے صاف کر مسجد دی حاضری کیوں چھوڑنا ہے تیرا مالک تینوں 5 مرتبہ اذان دے وچ تے پھر 4 مرتبہ کہندا ہے حیا حیا دا معنی ہے آ یاد رہے گا اذان دینے والا پاہمیں سراج دین ہوئے یا مراج دین ہوئے محمد رمضان ہوئے یا محمد شبان ہوئے اذان دینے والا جو لفظ بولتا ہے بلاوا اللہ رسول دے جے نہیں ذہن چ ہوں ذہن چ بٹھا لو جڑے بندے اذان سن کے مسجد دا منہ نہیں نہ کیتا مسجد نہیں نہ تریا انہیں مراج دین بانگے دی گل نہیں ردی انہیں اللہ رسول دی گل رد کیتا ہے اپنا انجام سوچے کہ جدہ مولا 5 مرتبہ بلائے اور کتے نو سکی روٹی پان والا توئے کر کے بلائے وہ تو 2 محلاندہ پاچ کے آجے تینوں شرم نہیں ہوندی تیرا مولا 5 مرتبہ بلاندہ پیا ایج میں ویلا نہیں کام استغفر اللہ وہ ویلا یاد کر جدو قبر دے وچ رہنا ہے تے پھر حشر تک رہنا ہے 2 دن دا میلا 2 دن دی یاری 2 دن دا میلا 2 دن دی یاری نبھادا نہ یاری کوئی عمر ساری دنیا کسے نل نہ کر دی وفاواں دنیا کسے نل نہ کر دی وفاواں نہیں ویکھ سکدی کسے سر تے چھاواں دنیا فریبی نکمی نکاری 2 دن دا میلا 2 دن دی یاری جدوں وچ قبر دے نکیران نے آنا تے آ کے جدوں تینوں پوچھنا پوچھونا اتھے آوے گی مصطفیٰ دی سواری تے جی حضور دے دامن نال حضور دی سنت نال حضور دے دین نال حضور دے فرمان نال حضور دی بات نال تعلق ہویا تے سواریاں ہمیشہ اپنے دے گھراں دا رخ کردیاں نے بیگانیاں دے محلے ول سواری کتھے منہ موڑ دی ہے سواری ہمیشہ اپنے گھر والی ہوندی ہے نا اور لمبے سفر تو بندہ واپس آئے جویں جویں گھر قریب ہوندا جاندا ہے تھکاوٹ لیندی جاندی قدرت نے گھر دے وچ سکون رکھیا ہے نا اللہ کریم ساری امت دے گھراں وچ سکون عطا فرمائے اگر کوئی امتی حضور دا شہراں وچ پنڈاں وچ مشرق وچ مغرب وچ شمال وچ جنوب وچ عرب وچ عجم وچ جتھے بھی بے سکون ہے اللہ کریم کعبے دا صدقہ سب دے گھراں وچ سکون عطا فرمائے جدوں وچ قبر دے نکیران نے آنا تے آ کے جدوں تینوں پوچھنا پوچھونا اتھے آوے گی مصطفیٰ دی سواری 2 دن دا میلا 2 دن دی یاری میرے نبی کریم دی محفل پاک وچ آنے والے پیغام کیے جد سن توجہ نال اتھے بہ نہیں رہنا مسافر خانہ ہے تو بھولے آئے جس گھر نو اس گھر چ آ کے تو لانا ہے ڈیرا جس گھر چ جا کے تیرے اس گھر دا نہ بوہا نہ باری تے قبرستانہ کولو بندے ٹریکٹر دے اتے رکشیاں دے اتے بے شرمی نال گانے چلان دے میوزک چلدا اچھی گانے چلن دے نے بے غیرت اور بے حیا ہو کے قبرستان کولو ٹریکٹر تے گانے چلا کے گزر دے کتر دی مسلمانی جناب عثمان غنی رضی اللہ عنہ امیر المومنین ساری زندگی جدو قبر تے نظر پیندی سی بے ہوش ہو کے گر جاندے کسی نے پانی چھڑکنا ہوش کرانی کہنا جناب تو انہوں نبی پاک نے اتنی مرتبہ جنت دی خوشخبری دیتی ہے تو اسی قبر ویکھے نہ کیوں ڈر دیو فرمایا آخرت دیاں منزلوں تو پہلی منزل ایتھے پکڑ ہو گئی تے اگے ہر تھان تے پکڑ ہونی قبر ویکھ کے میں بے ہوش ہو جانا کہ میری ہوش قائم نہیں رہی جنہاں نوں جنت دیاں خوشخبریاں ملی ہیں انہاں نوں اینی فکر تے اینی ڈر
ساڈے پلے بھی کھ نہیں تے پرواہ بھی کوئی نہیں. حضور نے فرمایا میرا خزانہ خزانہ خزانہ. صاحبو یاد رکھیو اس نے چیز دی گل قرآن پاک نے ایک خزانے دا ذکر کیتا ہے. آیت سن لو. وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا. آیت پڑھی ترجمہ سنو. اللہ کریم فرماندا ہے اس کندھ دے تھلے دو یتیم بچیاں دا خزانہ سی تے انہاں دا باپ بڑا نیک آدمی سی. وہ کندھ کیڑی وہ خزانہ کیڑا تے وہ باپ کیڑا. حضرت موسیٰ علیہ السلام اور خضر علیہ السلام دا جڑا واقعہ لوگ دیوار بنان رہے سن تے اس پنڈ وچ موسیٰ علیہ السلام خضر علیہ السلام بستی والے نو کیا یار بھوک لگی ہے کھانا کھلاؤ. انہوں نے کہا ساڈے کو فالتو کھانا نہیں ہے. اگے طور پہ کندھ ڈگن ڈئی سی کچی کندھ لری سی. موسیٰ علیہ السلام خضر علیہ السلام نال لیا وہ کندھ سیدھی کر دیتی. خضر علیہ السلام کہنے لگے جناب ایڈے بے رکھے تے پکھے لوکاں دی کندھ صحیح کیتی ہے تے انہاں کولوں اجرتی لے لیندے کھانا خرید کے کھا لیندے ہوئی تے انہاں دتا نہیں. فرمایا میں انہاں واسطے نہیں کیتی وہ دو یتیم بچیاں دی دیوار بچے نے چھوٹے تے کیوں کیتی جے. فرمایا کندھ دے تھلے خزانہ ہے. کیوں بھی قرآن پاک دی بات سنیا معلومات اضافہ ہوندہ کہ نہیں ہوندہ. فرمایا کندھ دے تھلے خزانہ ہے تے دو یتیم بچیاں دی دیوار ہے. وہ یتیم بچیاں دا نام سی اسرم تے سریم. الف سواد را میم اسرم تے سریم جنہوں قرآن نے آکھیا نا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا. انہوں دا باپ بڑا نیک آدمی سی. وہ دا نام پتہ کی ہے حضرت کاشح. کاف کعبے والا جنہوں عام بندے پنڈا کہہ دیں کاف کتے والا. یہ جی مثال دین دی کی ضرورت ہے. کاف کعبے والا کیوں نہیں کہندے. جی کاف دا تعارف کرانا ہے تو کعبے نال کیوں نہیں کرانا. کاف کعبے والا یہ کہنے دی کی ضرورت ہے کاف کتے والا ہو کاف کعبے والا. تربیت اصلاح. باپ دا نام سی کاشح پتر اسرم تے سرہم. باپ فوت ہون لگا ویلا آ گیا دنیا تو جان دا. دو بچے نے جڑے تھوڑی دیر بعد یتیم ہو جانے نے. باپ نے فکر کی تھی انہیں ہمسائے نو بلایا. ہمسائے نو بلا کے کہنے لگا تو میرا گوانڈی ہے تے میری گل سن. میں زندگی بھر تیرے نال زیادتی نہیں کیتی تیرا حق نہیں کھادا. میں دنیا تو جا رہا تے میرا ایک کام کرنا ہی. ان کا جناب دسو کی کام کرنے. انہیں کیا میرے کولے سونے دا ٹکڑے سونے دا ٹکڑے تے میں چھڑ کے مرن لگے ہاں. انہیں کہا پھر انہیں کہا یہ دو بچے نے جڑے تھوڑی دیر بعد یتیم ہو جن گے. انہیں کہا پھر انہیں کہا سونے دا ٹکڑا بچے سنبھالن جو گے نہیں. انہیں کہا پھر انہیں کہا ایڈے چھوٹے نے کوئی پھڑ کے لے جائے گا انہیں کو. ماں نہ بچیاں دی پہلے فوت ہو چکی ہے تے میں بھی آج جا رہے ہیں بچے چھوٹے نے سونے دا ٹکڑا انہاں واسطے بطور وراثت چھڑ کے چلے ہیں. گوانڈی کہنے لگا کی کرنے پھر. انہیں کیا ایدی تختی بنوا تے او دے اتے میں بچیاں نال 8 گلاں کرنا چاہنا کراں تے سن کے سمجھن جوگے نہیں کہ چھوٹے. انہیں کہا پھر انہیں کہا میری 8 گلاں سونے دی تختی دی اتے کننداں کرا پکیاں لکھوا. انہیں کہا پھر وہ کچی کند دے تھلے دفن کر دے. انہیں کہا سونا توجہ کرو میرے نال بھائی گفتگو نہیں کرو. جو میں گفتگو کر رہے ہیں تو اڑی گفتگو نو قیمتی ہے کہ اللہ رسول دی بات ہے. دل نو تکلیف نہ پہنچاؤ. اسی بہت لمبا خطاب نہیں کرنا تھوڑیاں گلاں کرنیاں نے. انہیں کہا سونے دے ٹکڑے دی تختی بناتے میری 8 گلاں پتراں دے نام اتے لکھ دے تے کچی کن تھلے. انہیں کہا سونا مٹی تھلے دفن کر دیں. انہیں کہا تو سنے آ رہے ہیں تو جاننا ہے مٹی سونے نو کچھ نہیں کہندی. لوہے نو کھا جاندی لکڑ نو کھا جاندی چاند اور چیزاں نو کھا جاندی سونے نو نہیں کھاندی.
مولانا روم نے ایک اشارہ ادھر کیتا ہے جدا مفہوم ہے وے او بندے تینوں قبر دی مٹی کہندی ہے لویا بن کے آئیں گا تے کھا جاواں گی کوئی اور شے بن کے آئیں گا تے کھا جاواں گی تے یہ سونا بن کے آویں گا تیری حفاظت کراں گی ایک اور بات ذہن نشین کرو آج جڑے لوگ کہندے نا قبروں والے مار مٹ کے ختم ہو گئے قبراں گل سڑ گئے سچی گل کر دے تے جڑے کہندے نا قبروں والے زندہ یہ بھی سچی گل کر دے وہ اپنیاں دی گل کر دے نے اپنیاں دی گل کر دے کیوں کھوٹ والی شے نو لوہے والی شے نو مٹی چھوڑ دی نہیں رگڑا کر دیندی تے سونے نو کہہ کچھ نہیں سکتی 10 صدیاں ہو چلیاں نے داتا صاحب نو دنیا تو پردہ کیتیاں 10 صدیاں ہو چلیاں نے اج بھی علی اجویری دا آستانہ وسدا ہے کیوں سونا بن کے گئے نے زود الانبیاء حضور فرید الدین مسعود گنج شکر اچھیاں سیڑھیاں چڑھ دے عاشق حق فرید دے نعرے لاندے جدو وڑدے نے دربار تھی انہوں روحانی سکون جو ملتا ہے کیوں وہ سونا بن کے گئے نے تے میاں صاحب کی فرما دینے ولی اللہ دے مردے نوہی او ولی اللہ دے مردے نوہی او کر دے پردہ پوشی کی ہویا یہ دنیا وچوں او ٹر گے نال خاموشی تے جنہ عشق نمازاں پڑھیاں نکتہ چینی والیاں نہیں اے میرے وال ویکھیو انج آکڑ کے کھلون والیاں نہیں اعتراض والیاں نہیں فتوے بازی والیاں نہیں دہشت گردی والیاں نہیں نو نہالان نے قوم نو برود دی جگٹاں پہنا کے تماکیاں واسطے بھیجن والیاں چول قسم دیاں نمازاں نہیں جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے او شک ہووی تے تک لے آکے پہ قبروں تے دیوے بل اس تفصیل دا اجمال خلاصہ یہ وے کہ او بندہ نہ اپنی اصلاح کر سکتا ہے نہ اپنی اولاد دی نہ اہل و عیال دی نہ دوستان دی جڑے بندے نو فنا اور بقا دا فرق خود نہیں سمجھ تے میں قرآن پاک دی روشنی جو خزانے دا ذکر چھیڑے وہ خزانہ کی سی سونے دی تختی تے 8 گلاں لکھیاں سن کنیاں سن پہلی عجبت لمن عرف الموت وہو یضحک باپ نے چھوٹے چھوٹے بچیاں واسطے لکھوایا ہے میاں سنیارے گلاں تختی تے لکھ دے سونے دی تختی تے کاند کچی او دے تھلے دفن کر دے جدو بچے وڈے ہون گے نا جوان ہون گے انہی دیر نو پا پیا کہ بارشاں کاند ہور گل سڑ گئی ہوئے گی تے نواں مکان بنان واسطے نیاں پٹن گے تے میرا دفن کیتا ہویا سونے دا ٹکڑا تختی دی صورت وچ بار کڈ کے پیغام پڑھ لین 8 گلاں سن کنیاں پہلی عجبت لمن عرف الموت وہو یضحک پترو مینوں اس بندے تے بڑی حیرانی جڑا موت نو جاندے تے پھر ہسدا ہے پتہ ہے کہ میں مرنے تے پھر ہسے ہوندے نے انہوں دوسری گل عجبت لمن عرف دنیا فانیتن وہو یرغب فیہا اس بندے تے مینوں بڑی حیرت حیرانی جڑا جاندا کہ دنیا فانی تے پھر یہ تے مرد ہے
یہ بھی جانتا ہے کہ دنیا فانی تے یہ تے مرد ہے۔ تیسری گل سی عجبت لمن عرف ان الامور باقدار وهو یغتم للفوات، اس بندے تے بڑی حیرت ہے جڑا جاندا کہ ہر کم تقدیر دے تحت ہے، تے پھر کسے شاید خس جانے تے یا رس جانے تے یا ٹھہ جانے تے یا رہ جانے تے غم کیوں کر دے؟ تو تے گل سی عجبت لمن عرف الحساب وهو یجمع مالا، اس بندے تے مینوں بڑی حیرت ہے جڑا جاندا کہ حساب و کتاب ہونا ہے، سائیاں اونج نہیں چھڑنا، حساب و کتاب ہونا ہے، تے پھر ضرورت تو بہتا مال جمع کر دیا گلے دا پھا بنا لے۔ پنجویں گل سی عجبت لمن عرف اللہ وہو یذکر غیرہ، اس بندے تے بڑی حیرت ہے جڑا اللہ نو پہچان دے تے پھر او دے غیراں دا ذکر کر دے۔ غیر کون نے گل سمجھن لگیاں کئی پٹری تو اتر گئے، کئیاں نبیاں ولیاں نو غیر کہنا شروع کر دیتا، یہ غیر نہیں ہے تے اللہ دے محبوب نے۔ تے غیر کون؟ ایک جملے کی سن لو، ہر شے جو بندے نو رب والو غافل کرے دور کرے وہ غیر ہے، وہ پاویں بیوی ہوئے، پاویں بیٹا ہوئے، پاویں اولاد ہوئے، پاویں جائیداد ہوئے، پاویں ٹینڈری ہوئے، پاویں فیکٹری ہوئے، پاویں پیٹرول پمپ ہوئے، زمیناں ہون، پلاٹ ہون، مکان ہون، جائیداد ہوئے، جڑی چیز اللہ والو غافل کرے وہ غیر۔ تو جو اجمیر دے ٹبیاں دے بہ کے 90 لاکھ ہندوان دے کفر دیاں زنجیراں توڑ کے اللہ دے سامنے چکا دے، وہ کیویں غیر ہو سکتے؟ پنجویں گل سی اس بندے تے بڑی حیرانی ہے جیڑا اللہ قریب نو پہچان دے تے ذکر غیراں دا کر دے۔ چھویں گل سی عجبت لمن عرف الشیطان عدوا فاتاہ، اس بندے تے بڑی مینوں حیرانی ہے جڑا شیطان نو دشمن بھی سمجھ دے تے پھر یہ آنکھیں بھی لگ دے۔ ستویں گل سی عجبت لمن عرف الجنت یقیناً وہو یستریح بالدنیا، اس بندے تے بڑی حیرانی ہے جڑا سمجھ دے میرے آرام دی جگہ جنت ہے، دنیا نہیں جنت ہے، تے پھر آرام دنیا چ لب دے۔ چھپتے ہی رہے خار علم دستے طلب میں، راحت وہ گلے جہاں ہے ناچیدہ رہا ہے، کئی بار یہاں ڈوبا امیدوں کا سفینہ، طوفان کا مسکن دل شوریدہ رہا ہے۔ اٹھویں تے آخری گل ایسی عجبت لمن عرف النار وہو یذنب، اس بندے تے بڑی حیرانی ہے جڑا جاندا کہ دوزخ دی اگ تیار ہو چکی، جڑا جاندا کہ دوزخ دی اگ تیار ہو چکی ہے تے پھر گناہ کر دے۔ کدی اے بھی ذہن چ بٹھاؤ تقریر اینو بھی کہندے نے جدے نال بندے نو بندے دا پتر بنن دا ول آئے۔ صرف شیراں دا نام ہی نہیں، صرف لچھے دار گفتگو دا نام ہی نہیں، اللہ رسول دے پیغام دا نام، اللہ رسول دے پیغام دا نام ہے۔ جے نصیب ہو جائے تو سمجھو سانو تبلیغ دی سمجھ آ گئے۔ مسجد نبی شریف دی حضرت جناب عبداللہ ابن عباس بیٹھے نے، ایک بندہ سفر کر کے آیا، اونٹ بار بٹھائے، سامنے آ گیا، جناب سفر کیتے لمبو، نبی کریم دے چاچے دے پترو تواڈے کول گل پوچھنی ہے۔ میں پوچھ جناب اے پوچھنے دسو ما خیر الایام وما خیر الشہور وما خیر الاعمال، دناں چو وڈا دن کیڑے، مہینے چو وڈی مہینہ کیڑے، تے نیکیاں چو زیادہ عظمت والی نیکی کیڑی؟ آپ نے فرمایا دن افضلی جمعۃ المبارک، مہینہ افضلی رمضان المبارک، تے نیکی سب تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق۔ نیکی افضلی نماز 5 گانا بر وقت پڑھنا۔ توجہ کرو، 3 دنوں بعد یہ ہوئی 3 سوال اس بندے نے مولا علی دے سامنے رکھ دیتے۔ مولا علی نو کیا جناب تسی علم دے شہر دا دروازہ ہو، تسی دسو ہے جواب عبداللہ ابن عباس نے دیتا ہے کیسا ہے، تے اپنے کل وکھرا اور جواب بھی دیو۔ تے مولا علی نے کی کیا؟ سنو لفظ، فما لو سئل العلماء والفقهاء والحكماء من المشرق الى المغرب لما اجابوا بمثل ما اجاب به ابن عباس الا ان يقولوا ان خير الاعمال ما يقبل الله منه وخير الشهور ما تتوب فيه الا الله توبه نصوحا وخير الايام ما تخرج فيه من الدنيا الا الله مؤمنا به۔
یہ پتہ ہے مجمع سارے نو کہ عرب دے سلطان مولا علی نے ساڈی امی جان ام سلمہ رضی اللہ عنہ نو ساڈے رسول پاک ایک دن فرمایا ادعو لی سید العرب. ساڈے رسول پاک فرماندے نے میرے واسطے عرب دے سلطان نو بلاؤ. ساڈی امی جی عرض کیتا اولستا سید العرب، یا رسول اللہ تسی عرب دے سلطان نہیں؟ میں انا سید ولد آدم و سید العرب علی ابن ابی طالب. فرمایا میں تے ساری اولاد آدم دا سلطان ہاں، عرب دا سلطان علی ہے. تے علی پاک کولوں میں سوال ہویا دسو جواب کیسے کہ عبداللہ ابن عباس نے فرمایا دن افضل جمعہ مہینہ افضل روزیاں دا مہینہ رمضان تے نیکی افضل نماز پنجگانہ. تے مولا علی فرماندے نے سوال کرنے والے تو مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک ساری دنیا دے علماء کول پوچھ لے، ساری دنیا دے فقہاء کول پوچھ لے، جڈا سونا جواب عبداللہ ابن عباس نے دیتے ہے کسے نہیں دینا. پر چونکہ تو میرے کول وکھرا جواب منگے ہے تے دے دینے ہو بھی. جناب دسو فرمایا جے میرے کو پوچھے نا وہ وڈیاں دیاں گلاں بھی وڈیاں ہوندیاں نے. مولا علی دی گل سنو آپ فرماندے نے جے میرے کو پوچھے نا ساریاں نیکیاں جو وڈی نیکی کیڑی ہے تے میرا جواب ہی ما یقبل اللہ منک، جو نیکی تیرے ولوں اللہ کریم قبول کر لے وہ وڈی ہے. کیسا جواب ہے مولا علی دا؟ جیڑی نیکی رب قبول کر لے وہ وڈی ہے. تے جے میرے کو پوچھا مہینہ افضل کیڑا ہے، اے میں 2 منٹاں گل سمیٹ رہی ہوں کیونکہ سٹیج تے جدوں گفتگو ہوئے تو مطلب ہوندا ہے کہ مولوی صاحب نوں بس کرنا چاہیے. میں بس کر دیں توجہ. مولا علی فرماندے نے جے میرے کول پوچھے مہینہ افضل کیڑا ہے، ما تتوب فی اللہ توبۃ نصوحا. فرمایا جڑے مہینے گناہاں تو سچی توبہ کر جائیں وہ تیرے واسطے سارے مہینے چوالا ہے. بھاویں وہ جیٹھ ہاڑ ہوئے تے بھاویں ساون بھادروں ہوئے، جڑے مہینے جو توبہ کر جائیں تیرے واسطے او افضل ہے. مطلب تیرے واسطے رمضان افضل نہیں جے تینوں توبہ نصیب نہیں. جڑے مہینے توبہ مل گئی وہ مہینہ افضل. اس موقع تے مولا علی ایک شعر پڑھیا سی. وہ نقیباں خطیباں دیباں تے سٹیج سیکٹریاں دے شعر سن دے ہو، مولا علی دا شعر سناواں. مولا علی دا شعر سنان لگا. اما ترا کیف یبلین الجدیدان. اے انہیں سن چکے حضرت علی عرب دے سلطان نے انہیں عربی جی پڑھنا سی، انہیں سریکی تھوڑا پڑھنا سی. اما ترا کیف یبلین الجدیدان ونحن نلعب فی السر والاعلان لا ترکنن الى الدنیا ونعمتها فإن اوتانها لیست بیوتان. یہ روز نہیں گلاں ملدیاں پلے بنو. مولا علی جڑا شعر پڑھیا میں اس سنائے ترجمہ سنو. مولا علی فرماندے نے وہ تو ویکھیا نہیں زمانہ بدل بدل کے سانوں پرانا کری جا رہے، اسی پرانے ہوندے جا رہے ہیں دن رات دی تبدیلی نہ. تے اس دے باوجود کہ اسی پرانے ہوندے ہیں پھر بھی کھیل کود وچ لگے ہیں. دوسرے شعر چ فرماندے نے اور دنیا تے دنیا دی نعمتاں تے بھروسہ کر کے ماریا نہ جائیں، اے وطن نہیں ہو، اے وطن نہیں ہو، دنیا دا ڈیرا وطن نہیں ہو، وطن کوئی ہو رہے. تے عبداللہ ابن عباس نے جڑا زندگی دا چارٹ بیان کیتے آخر وچ او سن لو. عن عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لتصغر غلام ل9 سنین ويحتمل في 14 سنة ويتم طوله ل21 سنة ويجتمع له عقله ل28 سنة وإذا بلغ 40 سنة عافاه الله من أنواع البلاء من الجنون والجذام والبرص وإذا بلغ 50 سنة رزقه الله الإنابة إليه وإذا بلغ 60 سنة حببه الله إلى أهل سمائه وأهل أرضه وإذا بلغ 70 سنة أثبت حسناته ومحيت عنه سيئاته وإذا بلغ 80 سنة استحيا الله منه أن يعذبه وإذا بلغ 90 سنة كان نصير الله في أرضه لم يخط عليه القلم بحرف أو كما قال النبي صلى الله عليه وسلم. حدیث پاک پڑھی ترجمہ سن لو، یاد رکھن دی نیت نہ سن لو. حضور فرماندے نے پیدا ہونے والا بچہ جدوں دی عمر ہو جائے 9 سال کنی دودھ والے دانت فرمائے ندی تکمیل ہو جاندی ہے.
تے جدوں عمر ہو جائے 14 سال جوانی دی دہلیز تے قدم رکھ دے، جدوں عمر ہو جائے 21 سال حضور فرماندے ایڈیاں پکیاں گلاں میرے نبی تو سوا اور کر بھی کون سکدے؟ میں جدوں عمر ہو جائے 21 سال او دا قد پورا ہو جاندا ہے، تے جدوں عمر ہو جائے 28 سال کنی اللہ کریم والو جنی عقل ملنی ہوندی ہے 28 سال تک ملدی ہے بس۔ وَلَا يُزْدَادُ بَعْدَ ذَلِكَ عَقْلًا إِلَّا بِالتَّجَارِبِ۔ حضور فرماتے ہیں 28 سال تو بعد مفہوم آپ دے فرمان دا 28 سال تو بعد وہ 100 سال بھی زندہ رہے نا تے عقل چ اضافہ نہیں ہوئے گا، تجربیاں نال عقل مضبوط ضرور ہوئے گی، ٹھوڈے ٹھڈے کھا کھا کے عقل سنور دی رہے گی، ودنی نہیں۔ کیوں کہ اللہ کریم دی طرفوں بندے نے جو عقل ملتی ہے صرف 28 سال تک ملتی۔ اس کتاب دا نام بھی سنا دیا جہدے وچ حدیث امام حافظ ابن حجر عسقلانی نے نقل کی تھی۔ کون نے امام حافظ ابن حجر عسقلانی؟ جس دور وچ گزرے نے نا اللہ کریم نے اینا علم دیتا سی، آنا پریس نہیں سی، موبائل نہیں سی، گڈیاں نہیں سن، کاراں نہیں سن، سڑکاں نہیں سن، جہاز نہیں سن، لیکن دنیا تے نہیں دھم پی گئی سی انہاں دی۔ لوگ خانے کعبے آوندے سن حج عمرے تے جدوں پہلی نظر اٹھدی سی نا تے دعا وچ یہ لفظ ہوندے ہن یا اللہ ساڈی اولاد نوں وی، ساڈے بیٹے نوں وی، ساڈے بھرا نوں وی، مینوں وی ابن حجر عسقلانی جیسا حافظات علم عطا کر دے۔ جیڑے بندے نے لوگ کعبے تے پہلی نظر پہن لگیاں جنہوں مثال بنا کے دعا مانگنا کوئی چھوٹا جا بندہ ہوئے گا۔ انہاں کتاب لکھی او دا نام رکھیا الخصال المکفرہ لذنوب المتقدمۃ والمتأخرہ۔ یہ کتاب دا نام ہے جڑا سنا ہے، یہ معنی ہے بندے دیاں وہ نیکیاں جو بیک وقت پچھلے گناہ بھی مٹا دیں تے آئندہ زندگی والے گناہ بھی مٹا دیں۔ سمجھدار بندے بیٹھے ہو، اگلے گناہاں دی ذمہ داری تے حج جیسی وڈی نیکی بھی نہیں چک دی، حج بھی پچھلے گناہ معاف کراندا ہے۔ جے کوئی حج کر کے آ کے چن چڑھا دے تے حج دا ذمہ دار بولو، خدا نخواستہ حج تو بعد کوئی قدم غلط اٹھا لیا تے حج دا ذمہ دار۔ لیکن کچھ نیکیاں ساڑھے آقا نے ایسیاں بھی دسیاں نے جو پچھلے گناہ بھی مٹا دیں دیاں تے آئندہ زندگی والے بھی مٹا دیں دیاں۔ وہ تو جو ایک مثال بھی میں دے دیاں، حضور فرماتے ہیں من قاد مکفوفاً 40 خطوہ، حضور فرماتے ہیں جیڑا کسے نبی نے بندے دا ہاتھ پھڑ کے 40 قدم چلیا، نبی نے بندے دا ہاتھ پھڑ کے 40 قدم چلیا، او دے نال ہمدردی کردہ ہویا تے اللہ کریم اس بندے تے اتنا خوش ہو جاندہ ہے او دے پچھلے گناہ بھی سارے تے آئندہ زندگی والے بھی سارے مٹا دیں۔ تسی اندازہ کرو کہ نبی نے بندے دا ہاتھ پھڑ کے 40 قدم ترنے والا ایڈا مقام پا گیا ہے تے خود جو اس امتحان جو گزر دے پیا او دا کی ثواب ہوئے۔ فرمایا جدوں عمر ہو جائے 40 سال کنی، اس حدیث وچ میرے سونے نبی نے 9 سال تو لے کے 90 سال تک چارٹ بیان کیتا ہے، بس 9 تو 90 سال تک ذہن نشین کر لو۔ جدوں عمر ہو جائے 40 سال کنی، حضور فرماتے ہیں اللہ کریم انہوں انہاں 3 بیماریاں تو محفوظ کر دیں دے، پاگل پن دی بیماری، کوڑ دی بیماری، برس دی بیماری۔ کی مطلب جے خدا نخواستہ یہ 3 بیماریاں یا انہاں چ کوئی ایک لگنی ہوئے تو 40 سال تو پہلے لگ دی ہے، بعد وچ نہیں لگ دی۔ وَإِذَا بَلَغَ 50 سَنَةً، جدوں عمر ہو جائے 50 سال کنی، رَزَقَهُ اللَّهُ الْإِنَابَةَ إِلَيْهِ، اللہ کریم اس بندے دے دل وچ اپنی محبت وچ اضافہ کر دیں دے۔ ہن گل نال اللہ دا نام لے گا، گل نال دین دی گل کرے گا، گل نال قبر حشر دی گل کرے گا۔ تو جیڑا 50 سال دا ہو کے بھی بندے دا پتر نہیں بنیا، مسیتے نہیں وڑیا، ٹھیک نہیں ہویا، حلال و حرام دی تمیز شروع نہیں کی تھی، ان تے نویں سرے مسلمان ہو کے تے بندے دا پتر بننا چاہیے کہ میرے نبی تے بان چک کے فرما دیتا ہے میرا امتی 50 سال عمر ہو جائے تے نیکیاں چ اضافہ ہو جائے۔ میں کیسا بندہ میں 50 سال تو ٹپنا پیا تے نیکیاں ودیاں کو نہیں۔ وَإِذَا بَلَغَ 60 سَنَةً، فرمایا جدوں عمر ہو جائے 60 سال کنی، حَبَّبَهُ اللَّهُ إِلَى أَهْلِ سَمَائِهِ وَأَهْلِ أَرْضِهِ،
عمر ہو جائے 60 سال تے اللہ کریم انہوں آسمان والیاں دا بھی پیارا بنا دیندہ تے زمین والیاں دا بھی پیارا بنا دیندہ. زمین والے بھی حیا کر دینے آسمان والے بھی حیا کر. ویسا بالغا سبعین سنہ جدو عمر ہو جائے 70 سال کنی فرمایا ہون او دے بارے وچ فیصلہ ہوندہ ہے فرشتیاں نو حکم ہوندہ ہے او نیکیاں لکھن والیو تے گناہ لکھن والیو دوویں دھیان نہ سن لو. اللہ کریم حکم ہوندہ ہے گناہ لکھن والیو قلم رکھ دیو اور رجسٹر ٹھپ دیو تہاڈا کام مک گئے. گناہ لکھنے والیو ساڈا بندہ ساڈی دوستی دے اتے رہندیاں ہویاں نیکیاں کردیاں ہویاں شریعت تے چلدیاں ہویاں ساڈا بندہ 70 سال دا ہو گیا ہے. گناہ لکھنے والیو تہاڈا کام مک گئے. مطلب ہے ہن کو وعدہ گھاٹا ہو بھی جائے تے نہ لکھیو رہن دیو نہ لکھیو رہن درگزر کرو تے نیکیاں لکھنے والے تہاڈا کام چل سو جان لکھی جاؤ. فرمایا جدو عمر ہو جائے 80 سال او دے بارے چ فیصلہ لکھ دیتا جاندہ ہے استحی اللہ منہ ان یعذبہ. اللہ کریم نو شرم ہوندی ہے انو عذاب دین لگی. آخری جملہ جدو عمر ہو جائے 90 سال او دے بارے چ فیصلہ لکھ کے جنت دیا کندھاں تے اویزاں کر دیتا جاندہ ہے کانا سیر اللہ فی ارضہ. اے بندہ زمین تے چلدا پھردا اللہ کریم دا عزت والا قیدی ہے. جدو زندگی دی قید وچ انہیں چھٹنے تے او دی بارگاہ وچ جانا جدا قیدی ہے. ویلا ہونے سانو ہون سمجھ آ جائے اے دو دل دا میلا اے دو دل دی یاری نبھاندا نہ یاری کوئی عمر ساری. اے دنیا کسے نل نہ کر دی وفاواں اے نہیں ویکھ سکدی کسے سر تے چھاواں. اے دنیا فریبی نہ کمی نہ کاری اے دو دن دا میلا اے دو دل دی یاری. اللہ کریم ساڈی حاضری قبول کرے. محفل پاک جو باقی یہ نعت خاں باقی نے وہ سنو تشریف رکھو. نقیب صاحب وہ دی تشریح تفصیل دس دینے ان چیز اجازت طلب کردہ ہے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.